مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ جتھے مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر جے کوئی جواب وچ مسکرا دینا جے کوئی گالیاں دیوے جواب وچ مسکرا دینا دعاواں دینیاں سب نو دعاواں دینیاں سب نو اے عادت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر میں ایک عاشق نو جد پوچھیا خدا دے کولوں کی منگی ہے عاشق عاشق ہر کوئی آکھے پر عاشق بندا مر کے زہر پیالہ کوئی نہیں پیندا پر عاشق پیندا پر کے میں ایک عاشق نو جد پوچھیا خدا دے کولوں کی منگیے جواب وچ اونے فرمایا جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دیے جتھے مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ
دیے مکان تو لا مکان تک